جو دوست احباب باہر بازار میں تشریف فرما ہے ان سے گزارش ہے کہ وہ اندر تشریف لے آئیں۔ السلام علیکم الحمد للہ الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم میرے آقا دیا صفتاں پیا کردا زمانہ میرے آقا دیا صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا سب سونے تو سونا رب قسم اٹھائیاں نے بچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے مدنی دا جویں حسن خزانہ میرے آقا دیا صفتاں پیا کردا زمانہ چن ورگا کوئی آقا میں اس ساری دنیا جان دیے جانور کا تو آقا میں اس ساری دنیا جان دیے او عرش بچن فلے کی آقا دا کھڑونا او فل کمدا او عرش بچن فلے کی سونے دا کھلونا میرے آقا دیا صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں اللہ تعالیٰ کا احسان عظیم ہے
اس رب العالمین اپنی توفیق خاص نال سامنے اپنے گھر پر جمع ہونے کی توفیق دی تھی۔ حضرات محترم، آج کا ایک پروگرام مرکزی جمعیت حدیث یوتھ فورس ادارہ نور نبوت کے زیر اہتمام ہے۔ میرے بھائی فاضل نوجوان تحقیق خلاص محترم بھائی نثار الرحمان اسلامی صاحب حفظہ اللہ، دیگر انہوں نے رفقاء احباب جماعت مسجد کی انتظامیہ معاونین، اللہ تعالیٰ تمام دنیا محنتاں خوش اپنی بارگاہ نازل قبول فرما لے۔ اور محترم بھائی احسان الرحمان صاحب کے دادا جان محترم سردار علی صاحب رحمۃ اللہ علیہ دنیا فانی کی رحمت فرماتے ہیں، اللہ میرے ذمے میرے بھائی نے جو مضمون لگایا وہ ہے صفات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ میں بڑی اچھی طرح سمجھنا، ٹائم بھی کافی ہو گیا، تسی ہے بھی تھکے بیٹھے ہو، بڑے خطیب ہوئے سن کے تھکیا میں بھی بڑا ہوا، جمعہ پڑھایا ہے، عصر تو بعد بھی بیان کیتا ہے، پھر عشاء تو بعد بھی پھر تواڈے کول حاضر ہو گیا۔ دعا کرو اللہ تعالیٰ چند منٹ گفتگو کرنے کی توفیق عطا کرے۔ انشاءاللہ میں کوشش کراں گا گفتگو بھی اختصار نہ ہوئے، چند معروضات ایسیاں بیان ہو گئے جنہاں نے سمجھ آئے۔ اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم کو شکل و صورت دے لحاظ نال، کردار دے لحاظ نال، اوصاف دے لحاظ نال پوری کائنات کو اعلیٰ اور ارفع اور ایسیاں بے مثال صفات دے نال نوازیا ہے کہ دنیا اندر وہی بے مثال ہی۔ عام تسی مشہور لوگوں کو سنیا ہونا ہے بھی جڑے اہل حدیث لوگ نے نا یہ نبی پاک علیہ السلام کی عظمت بیان کرتے ہی اج کی گفتگو کو انتہائی توجہ نال سماعت فرما لو۔ نبی پاک علیہ السلام کی سیرت، آپ کے اوصاف حمیدہ کا تذکرہ میں کیوں نہ کرا، اللہ نے قرآن اندر بیان کیا، اللہ خود میرے نبی کی صفتاں بیان کر رہا۔ آؤ ذرا توجہ فرماؤ اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ حضرات محترم توجہ کریا جی، غور کریا جی، اللہ تعالیٰ دا میرے نبی نے پیار کیسا ہے، محبت کیسی، عقیدت کیسی ہے، اسی پورے قرآن دا مطالعہ کر کے دیکھو۔ اللہ اکبر، کائنات دے رب نے جتنے بھی میرے نبی نو مخاطب کیتا ہے، اللہ اکبر، میرے نبی دے دو نام، میرے نبی دے ذاتی نام نے دو نام، ایک میرے نبی دا ذاتی نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اور دوسرا میرے نبی دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، پورا قرآن پڑھ کے دیکھو، پورے قرآن دے اندر ایک مقام بھی انجدہ نظر نہیں آئے گا جتے اللہ تعالیٰ نے میرے نبی نو ذاتی نام نال پکاریا ہوئے، یعنی کتے نہیں اللہ تعالیٰ نے آکھیا یا احمد یا محمد صلی اللہ علیہ وسلم، نہیں بلکہ اللہ تعالیٰ نے جدوں بھی میرے نبی نو مخاطب کیتا ہے ایک بکھرے نام دے نال، سونی صفت دے نال، بکھرے انداز نال مخاطب کیتا ہے۔ تسی اولاداں والے بیٹھے ہو، تانوں ایک پیار دی جھلک بکھاواں، تانوں گل دی سمجھ آ جائے۔ اللہ اکبر، اللہ تعالیٰ عورت نو بیٹا عطا کردا ہے تے ماں بڑے چاہ نال، بڑے پیار نال اپنے بیٹے دا نام محمد عبداللہ رکھ دیے، ماں اپنے پتر دا نام عبد الرحمان رکھ دیے، مگر ویکھدے ہو گھراں دے اندر ماں دا بیٹا
حسین اندر کھیل رہا ہوندا ہے تے ماں محبت اندر آ کے پیار اندر آ کے اپنے پتر نو جدوں بلاندی ہے عبد الرحمن کہہ کے نہیں بلاندی عبداللہ کہہ کے نہیں بلاندی بلکہ کہندی میرا سونا پتر ہے میرے قریب آ جا میرا چن ورگا بیٹا میرے قریب آ جا میرا ہیریاں ورگا لال میرے قریب آ جا میرا سنکھا پتر میرے جگر دا ٹکڑا میرے قریب آ جا یعنی محبت اندر آ کے پیار اندر آ کے حضرات محترم انداز بدل جاندے نے سونے سونے میٹھے میٹھے ناماں دے نال پیار دی وجہ کر کے ماں بچے نو بلاندی ہے کائنات دے رب نو میرے نبی نال پیار بڑا ہے میرے نبی نال محبت بڑی ہے اللہ جدوں بھی میرے نبی نو مخاطب کردے نے ایک وکھرے نام دے نال سونی صفت دے نال مخاطب کردے نے ویکھنا ذرا اللہ دا قرآن سننا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے وجود اندر دے اللہ اکبر ایک چادر اوڑی ہوئی ہے اللہ فرماندے نے یا ایھا المزمل میرے سونیا چادر اوڑن والیا میرے نبی نے وجود تے کمبل اوڑیا ہے اللہ فرماندے نے یا ایھا المدثر میرے سونیا کمبل اوڑن والیا کتے اللہ تعالی میرے نبی دی اوصاف حمیدہ جو بیان پہ کر دے نے اللہ فرماندے نے عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ تعالی میرے نبی دی صفتاں بیان پہ کر دے رہے ایتھے اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اس آیت کریمہ دے اندر اللہ تعالی نے میرے نبی دی 5 صفتاں بیان کیتیاں نے سننا ذرا توجہ کرنا میں نبی پاک دی صفتاں تانوں سناواں اللہ اکبر حضرات محترم نبی پاک دی اوصاف حمیدہ تواڈے سامنے رکھا نبی جی دیاں کی میں صفتاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں صلی اللہ علیہ وسلم آقا دیاں کی میں صفتاں سناواں جی مدنی دیاں کی تعریفاں سناواں او دی سونی سیرت تو قربان جاواں او دی سونی سیرت تو قربان جاواں او دی سونی سیرت تو قربان جاواں کڈی سونی سیرت ہے بڑا ظلم مکے دے کافر کماندے راواں دے وچ سڑ جو کنڈے بچھوندے راواں دے وچ سڑ جو کنڈے بچھوندے اونا لئی بھی سونے نے منگیاں دعاواں اونا لئی بھی آقا نے منگیاں دعاواں نبی جی دیاں کی میں صفتاں سناواں نبی جی دے روزے تے رحمت برسدی جی مدنی دے روزے تے مکی دے روزے تے رحمت برسدی تے دیدار جس دے نو دنیا ترسدی دیدار جس دے نو دنیا ترسدی او دی خاک قدماں دی سرما بناواں او دے باجو کس نو میں دل وچ بساواں نبی جی دیاں کی میں صفتاں سناواں اللہ فرماندے نے یا ایھا النبی اے میرے نبی اے میرے محبوب اے میرے سونیا محبوبہ انا ارسلناک شاہدا اللہ فرماندے نے سونیا میں تنوں کلایا میں اے جڑا جملہ ہے نا اے جملہ بڑے پیار والا ہے انا ارسلناک اللہ اکبر اللہ فرماندے 2 مرتبہ اللہ نے ذکر کیتا ہے اللہ فرماندے نے میں کلایا ہے میں تانوں دنیا اندر میں تانوں رسالت عطا کیتی ہے سونیا میں عطا کیتی ہے اللہ اکبر بابا جی محمد حسین شیخ ہوئی رحمت اللہ علیہ اللہ دے ولی فرمایا کردے سن جدوں یہ صحت کریمہ نو پڑھ دے تے کیا کردے انا ارسلناک شاہدا اللہ فرماندے میں گلایا میں تے بڑی ایک پیاری جی گل سمجھاندے سنے گل سمجھاون واسطے کہندے بندہ جدوں تھکے آ کے آندا نا گھر تے بیوی او دے سامنے کھانا پیش کر دیے تے وہ کھانا کھا لیندا ہے تے پھر بڈھی پوچھدی سناؤ کیسا پکیا ہے
بندہ کہندا اج کمال ہو گئی بڑا پیارا پکایا کہندی میں پکایا ہی میں پکایا تے اکو وار ہی کہندی دو وار اے میں پکایا ہے میں کام چنگا ہو جائے تے بندہ بڑے فخر نال کہندا میں کیتا ہے میں اللہ فرماتے نے انا ارسلناکا سونیا میں گلایا ہے میں تانوں دنیا اندر میں تانوں نبوت عطا کیتی ہے میں تانوں اللہ اکبر رسالت عطا کیتی ہے حضرات محترم توجہ کرنا سونے نبی دی صفت سنونا حضرات محترم اللہ فرماتے انا ارسلناکا شاہدا سونیا میں تانوں رسالت دے کے گلایا میں دنیا اندر اور فرمایا سونیا سا تانوں شاہد بنا کے گلایا ہے میرے نبی شاہد بن کے آئے نے شاہد اللہ اکبر شاہد دا معنی پتہ ہے کیے شاہد دا معنی ہے شہادت دین والا شاہد دا معنی گواہی دین والا میرے نبی گواہ بن کے آئے نے اللہ کو اکبر میرے نبی نے گواہی جدوں بھی دیتی سونیا حق دی دیتی جدوں بھی دیتی سچ دی دیتی میرے نبی دا کلمہ پڑھن والیا تو ہی گواہی حق دی دیا کر تو ہی گواہی سچ دی دیا کر اللہ دے نبی حق دے گواہ بن کے آئے نے سچ دے گواہ بن کے آئے نے اللہ کو اکبر شاہدہ سونیا اساں تانوں شاہد بنا کے بھیجیا ہے اللہ کو اکبر حضرات محترم فیصلہ پاتیو صحیح بات تو آن والا اے پردیسی پیغام محبت لے کے آیا جے اللہ کو اکبر میرے نبی شاہد بن کے آئے نے شاہد دا معنی گواہی دینا اللہ دے نبی سب تو پہلے اللہ دی زمین تے حضرات محترم توجہ کرنا غور کرتے جانا میرے نبی گواہی پیش کی دیے اللہ دی زمین تے میرا نبی اللہ دی وحدانیت دا گواہ بن کے آیا ہے میرے نبی نے مشرکین مکہ نو گواہی دیتی سی لوگوں اے لات تے منات تے حسب تے حبل جنہاں نو پوجدے پے جے اے تواڈے الہ نے اے تواڈے مشکل کشا نے اللہ تواڈا مشکل کشا ہے اللہ تواڈا حاجت روا ہے اللہ تواڈا بگڑیاں بڑھان والا ہے میں گواہی دیندا پیا ماں تانوں دنیا والیو اللہ وحدہ لا شریک ہے میرے اللہ کا کوئی شریک نہیں اللہ اکبر کوئی کرنے والا نہیں کوئی بھرنے والا نہیں میرے نبی اللہ دی زمین تے اللہ دی وحدانیت دے گواہ بن کے آئے نے اللہ اکبر سونےو میرے نبی جڑی گواہی دیتی ہے اللہ دی توفیق و رحمت دے نال مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دے جوار کریا بستی بستی نگر نگر دے اندر اللہ دی توفیق و رحمت نال وہ گواہی سرے عام پہ دیندے نے ہر بیان اندر پہ دیندے نے ہر خطاب اندر پہ دیندے نے میرے نبی اللہ دی توحید دے گواہ بن کے آئے نے میرے نبی نے مشرکین مکہ نو دسیا اللہ دا کوئی شریک نہیں لات بھی نہیں منات بھی نہیں عزا بھی نہیں حبل بھی نہیں بت بھی نہیں سوا بھی نہیں یعوق بھی نہیں نصر بھی نہیں نہ کوئی کرنی والا ہے نہ کوئی پرنی والا بلکہ پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے جڑا ازل تو کلا ہے میرے نبی گواہی پیش کی تھی اللہ اکبر انا ارسلناکا شاہدا اللہ اکبر اللہ فرماندے نے سونیا اساں تانوں شاہد بنا کے بھیجیا ہے زمین تے اللہ دی وحدانیت دے گواہ کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگ جائے گی حضرات محترم لوگ جمع ہو جان گے میرے نبی گواہ بنن گے میرے نبی حضرات محترم اللہ تعالی نبیاں نو سوال کرن گے پیغمبراں نو سوال کرن گے پیغمبراں نو بڑی توجہ نال گل سنیا جے بڑے پیار دے نال اللہ تعالی نبیاں نو بلا لے گے کہ اللہ نبیاں نو کہن گے انبیاء دی جماعت میں تانوں دنیا اندر بھیجیا سی ایک منہج دے کے ایک مشن دے کے بھیجیا سی ہاں جی اللہ جی تسی منہج دیتا سی سانو کہ اسی لوگاں نو اللہ ول بلانا ہے اللہ جی اسی بلاندے رہے ہاں اسی لوگاں تک تہاڈا پیغام پہنچاندے رہے ہاں اللہ انہاں نبیاں دی قوم نو بلان گے انہاں نو سوال کیتا جائے گا اے اقوام اللہ اکبر انبیاء میرے نبیاں تانوں پیغام دیتا ہے کہ کوئی نہیں دیتا تے قوماں جڑیاں نے وہ اپنے انجام نو ویکھ رہی ہون گیاں وہ جھوٹے لوگ وہ بدکار تے فحاشی کرنے والے لوگ وہ جڑے اللہ دے نبیاں دی نافرمانی کرنے والے لوگ وہ ویکھ رہے ہون گے انجام بڑا پیڑا ہونا ہے وہ مکر جان گے وہ جھوٹ بولنے لگ جان گے کہن گے اللہ جی سانو تواڈے نبیاں پیغام دتا ہی کوئی نہیں سانو میسج ملیا ہی کوئی نہیں اللہ نبیاں نو پوچھن گے انبیاء تسی کہندے ہو اسی پیغام دتا ہے تہاڈی قوم کہندی سانو پیغام ملیا کوئی نہیں گل کی ہے ایتھے روک کے گل سمجھانا چاہنا وا میرا اللہ عالم الغیب ہے اللہ دے علم اندر ہے کون سچ بولدا ہے کون جھوٹ پیا بولدا ہے مگر اللہ تعالی نے منظر پتہ ہے کیوں بنایا ہے میدان محشر اندر اللہ تعالی میرے نبی دی عظمت ودانا چاہ رہے نے میرے نبی دی صفت نو اجاگر کرنا چاہ رہے نے اللہ تعالی انبیاء نو کہن گے انبیاء دی جماعت اگر تسی واقعی سچے ہو کہ تسی پیغام پہنچایا ہے پھر اپنا کوئی گواہ بھی تے لے کے آؤ نا کوئی گواہ پیش کرو تے انبیاء کہن گے اللہ جی ہے ساڈا گواہ کون
کون ہے تہاڈا گواہ؟ فرمایا اللہ تیرا آخری نبی، تیرا محبوب نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی آن گے اور گواہی پیش کرن گے۔ رات محترم میرے نبی آ کے گواہی، اللہ دے نبی فرماندے میں نبیاں دا گواہ بناں گا، زمین تے میرا نبی اللہ دی وحدانیت دا گواہ ہے، میدان محشر اندر میرا نبی نبیاں دا گواہ ہے، انبیاء دا گواہ ہے۔ حضرات محترم اتنے کا غلط فہمی دا ادا بھی کرنا چاہیے چاہنا وا، کیونکہ اللہ دی توفیق و رحمت نال میں ذمہ دار صحت دا ذمہ دار خطیب ہاں، غلط فہمیاں نہیں لے کے جانیاں ہیں تو ساڈے دل اندر ایک سوال پیدا ہو جاندا ہے حدیث سن کے اور اللہ اکبر شاہد دا معنی مفہوم سن کے۔ شاہد دا مطلب ہے گواہی دین والا، گواہ او ہوندا ہے جڑا کول ہوے، اللہ دے نبی نبیاں دی گواہی دے رہے نے، اے دا مطلب ہے انہاں نبیاں دے دور اندر اللہ دے نبی موجود سن، اللہ دے نبی ہر جگہ پھر موجود ہوندے نے، اے دے تو تے ثابت پہ ہوندا ہے نا سونیا اے غلط فہمی نہیں لے کے جانی۔ میں دے تیرے سامنے تین دلیلاں پیش کرنیاں نے، تیرا بول دل بول کے کہے گا گل حقیقت تے حق تے مبنی ہے۔ پہلی دلیل سن اللہ دے قرآن وچوں اللہ رب العالمین فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقًا لِّمَا مَعَكُمْ۔ اللہ تعالیٰ نے انبیاء نو عالم ارواح دے اندر نبیاں دیاں روحاں نو خطاب کیتا، فرمایا انبیاء میں تانوں دنیا تے نبی بناواں گا اگر میں نال وعدہ کرو اللہ اکبر تہاڈی نبوت چلدی پئی ہوے، نبوت دے سکے چل رہے ہون، تہاڈا دور دارا ہوے تے میرا آخری نبی آ جائے، میرا محبوب نبی آ جائے، میرا کریم نبی آ جائے تے تہاڈیاں نبوتاں دی صداقت بیان کرے تے فرمایا جدوں میرا نبی آ جائے تسی نبوت چھڈ دینی ہے، پھر تسی اپنے طریقے نہیں چلانے، میرے نبی دے دی پیروی کرنی ہے، پیچھے چلنا ہے۔ حضرات میرا بھی پھر ایک سوال ہے، اگر اللہ دے نبی نبیاں دے دور اندر موجود سن پھر نبیاں دی نبوت جی ختم ہو گئی، نبیاں دی رسالت جی ختم ہو گئی، پھر سوال کا دا پھر جواب کا دا۔ اللہ اکبر ذات محترم دوسرا ایک سادے لفظ اگلی دلیل تیرے سامنے رکھا، اے اللہ دا کار مسجد، مسجد دے اندر سامنے کلماری دے اندر قرآن پاک موجود ہے۔ حضرات محترم اس گل نو میں بھی بڑی چنگی طرح جاننا وا اور تسی بھی بڑی چنگی طرح جان دے جے کہ انبیاء جڑے نے وہ اپنی قوماں نو اللہ دی توحید دا پیغام دیندے رہے نے، اللہ تعالیٰ دا میسج پہنچاندے رہے نے۔ کیویں جاننے آ؟ قرآن پاک اندر پڑھے ہیں میں بھی اور تسی بھی پڑھیا ہویا ہے۔ اللہ اکبر کہ اللہ تعالیٰ نے انبیاء دے قصے بیان کیتے قرآن اندر، واقعات بیان کیتے قرآن اندر۔ او یارو جدوں میں قرآن دی وجہ کر کے جاننا وا تو جاننا ہے کہ اللہ دے نبی پیغام دیندے رہے نے تے ایک قرآن تے ڈائریکٹ میرے نبی دے سینے تے نازل ہویا ہے۔ میرے نبی کیوں نہ جان دے ہون گے، میرے نبی کیوں نہ گواہی دین گے؟ اور تیسری دلیل دیواں تے ٹھپا لا کے تینوں گل سمجھا دیاں۔ اللہ فرماندے نے وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى۔ اللہ تعالیٰ فرماندے نے دنیا کائنات دے لوگوں میرا نبی اپنی مرضی نال بولدا ہی نہیں، جدوں میں بلانا وا اودوں بولدا، پھر مینوں کہہ لین دیو اللہ بلائی جان گے، میرے نبی گواہیاں دتی جان گے، بولدے ہی اللہ دی مرضی نال رولا ہی مک گیا۔ اللہ اکبر او جدوں بولیا خدا تو نبی بولیا، جدوں بولیا خدا تو نبی بولیا، ایک لفظ بھی کولو نہیں کدی بولیا، جدوں بولیا خدا تو نبی بولیا۔ توجہ کرنا انا ارسلنا کا شاہدہ، سونیا اسا تنوں شاہد بنا کے بھیجے ہے، زمین تے اللہ دی وحدانیت دے گواہ، میدان محشر اندر نبیاں دے گواہ۔ اور نبی پاک فرماندے نے قیامت والے دن میدان محشر اندر میں ایمان والیاں دے ایمان دی بھی گواہی دیاں گا، ایمان والیاں دے ایمان دی گواہی۔ فیصلہ بادیا وفا کریا کر میرے نبی نال، پیار کریا کر اللہ دے رسول نال، میرے نبی دا تابعدار
بیدار بن جا. اللہ دیا بندے ہم میرے نبی تیری گواہی دینی ہے, میرے نبی تیری وکالت کرنی ہے, میرے نبی تیرا شفارشی بننا ہے. کیویں تو میرے نبی دیاں کمزوریاں کرنا ہے, کیویں تو میرے نبی دیاں نافرمانیاں کرنا ہے. اللہ دیا بندے جتھے کوئی کام نہیں آنا اوتھے میرے نبی تیرا دکھ وڈانا ہے, جتھے کسے تینوں سینے نہیں لانا اوتھے میرے نبی دے نال پیار پانا ہے. اللہ دیا بندے کیویں نافرمانیاں پیا کرنا ہے, کدی سوچے ہی اس بات نو, کدی خیال کیتے ہی اس بات نو. میرے نبی اس اوکھے ویلے تیرے کام آنا ہے, اس دور اندر کام آنا ہے جدو نبی بھی رب نفسی دے جملے بول رہے ہون گے. تے کیوں نہیں تو میرے نبی نال سچا پیار کردا, کیوں نہیں اللہ دے نبی دا تابعدار بن جاتا. ایک پاسے تے میں تینوں ایڈا سیاںا ویکھیا ہے, دنیا دے کسے معاملے دے اندر تیرے تے اوکھا وقت آ جائے نا تے کوئی بندہ تیرا وکیل بن جائے, کوئی بندہ تیرا گواہ بن جائے, گواہی دے دے. تے میں چٹیاں داڑیاں والے بابے ویکھے نے جڑے اپنی اولاد نو بیماری دی حالت وچ وصیت کردے پے ہوندے نے, پتر زندگی دا پتہ کوئی نہیں, اگر میں فوت بھی ہو جاواں نا جڑا فلاں بندہ ہے بیٹا اوندا ہمیشہ ادب کریا جے, اودی تابعداری کریا جے, اوندا کہنا منیا جے. ابا جی کادے نے ایڈیاں تابعداریاں. اللہ اکبر. پتر جدوں ساڈے تے اوکھا ویلا آیا سی اس بندے ساڈی گواہی دتی سی, اس بندے ساڈی وکالت کیتی سی, ساڈی جگہ تے اس بندے پیغام دیتا سی. پتر جڑے خاندانی بندے ہون نا احسان نہیں بھلایا کردے. اوے اللہ دیا بندیا اج دنیا دی کسے معمولی مشکل دے ویلے کوئی بندہ تیرے کام آ جائے نا تے اپنی اولاد دی نوکر بنان واسطے تیار ہو جانا ہے. کدی سوچیا ہی میرے نبیوں تو تینوں سینے لانا ہے جدوں کسے نہیں لانا, میرے نبیوں تو تیرے درد ونڈانے نے جدوں کسے نہیں ونڈانے. میدان محشر دے اندر 50,000 سال دا طویل دن ہونا ہے, نفسا نفسی دا عالم ہونا ہے. اللہ اکبر. سورج لوکاں نوں تانبے دی طرح تپا رہا ہونا ہے, لوکاں دیاں زباناں پیاس دی وجہ کر کے خشک ہو جانیاں نے. تیرے امی ابو تیرا ساتھ نہیں دینا, تیرے سجن بیلی تیرے تو دور چلے جانے نے, رشتہ داراں کنارہ کر لینا ہے. ہر بندہ رب نفسی کہہ رہا ہے, پر میرا نبی اس کیفیت اندر بھی رب امتی کہہ رہا ہے. اللہ اکبر. اللہ دی بارگاہ دے اندر میرے نبی سجدے بیٹھ کے رو رو کے کہنا تیرا بنو منانا ہے میری تیری خاطر. پھر چاہیے اس نبی دی تابعداری کیتی جائے, چاہیے دل وفا کیتی جائے. اللہ اکبر. چلو میں تہاڈا ذوق دوبارہ کرائنا جملے اندر ذوق دوبارہ حضرات محترم غور کریا جے, توجہ کریا جے. اللہ اکبر. میں نہ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا, دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. اگلا جملہ میں پڑھنا, تسی بڑے پیار نال بولنا ہے. وہ ساڈے ورگیاں گنہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا, سونے گھٹ کے سینے لا لینا. لوگ کہندے نے بھابیو تہاڈا پیر کیڑا ہے, اج تو بعد جدوں کوئی پوچھے نا تہاڈا پیر کیڑا ہے تے تسی اے نا تانوں سنا دو کہ ساڈا پیر ہے وے نا سنا دے. دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. اوتھے کل نبیاں جدوں نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی, بس پیر میرے نے ہاں کرنی. اوتھے سب نبیاں میرے آقا نو, اوتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینا, اپنا سردار بنا لینا. اوتھے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ فروز سی, جتھے سونا جلوہ فروز سی. جس جام کوثر دا پی لینے اونوں رب نے تے اپنا بنا لینا. دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. چک چک اڈیاں لوکی ویکھدے نے اے شان والا کون آیا ہے, اے عظمت والا کون آیا ہے. جد پیر میرے جھنڈا حمد والا, جد پیر اے میرا پیری جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا,
بسم اللہ پڑھ کے اٹھا لینا. حاجی صاحب گل بڑی بھائی یاسر بٹ صاحب جملہ بڑا پیارا. میں کیا کرنا میں پورے پنجاب کہہ دیتا جدوں جملہ پڑھیا نا جاؤ ہن اپنے پنڈ چ بندہ او لب کے لیاؤ جنہیں زندگی چ کدی سبحان اللہ نہیں پڑھی وہ بھی پڑھے گا. نبی پاک دی محبت جملہ ایڈا پیارا. میں منیا جنت بہوں سونی میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروج سی پر اس دن اس تے عروج سی. جملہ آن لگا جے جملہ دی نے تانوں تڑپا دینا ہے. پر اس دن اس تے عروج سی جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے مرشد نے سن یاراں ڈیرا لا لینا سن اندیاں. تکبیر خدمت مصطفیٰ شفاعت مصطفیٰ مسلک حق اہل حدیث مولانا الیاس مدنی صاحب سن یاراں ڈیرا لا لینا او ساڈے ورگیاں گنہگاراں نوں سن گھٹ کے سینے لا لینا. دن حشر دے سجدے ٹائم بڑا ہو گیا مگر میرا دل کردا ہے میں نبی پاک دی شان دا ایہی ترانہ سنائی جاواں. اللہ اکبر توجہ کرنا غور کرنا. اگلی گل کریے اللہ فرماندے انا ارسلناک شاہدا ومبشرا. اللہ اکبر. اللہ فرماندے نے سونیا سا تنو شاہد بھی بنایا ہے اور اسا تنو مبشر بھی بنایا ہے. شاہد دا معنی ہے گواہی دین والا تے مبشر دا معنی ہے خوشخبریاں دین والا. مبشر دا معنی بشارتاں دین والا. میرے نبی خوشخبریاں سنان واسطے آئے. اللہ دی رحمت دیاں خوشخبریاں میرے نبی نے سنائیاں. حضرات اللہ تعالی دے عذاب تو بچن دیاں خوشخبریاں میرے نبی نے سنائیاں. عذاب قبر تو بچن دیاں عذاب جہنم تو بچن دیاں خوشخبریاں میرے نبی نے سنائیاں. اللہ اکبر. جنت دے داخلے دیاں خوشخبریاں میرے نبی نے سنائیاں. اللہ اکبر. میرے نبی بشارتاں دیندے رہے نے میرے نبی خوشخبریاں سناندے رہے نے. میرے نبی نے آکھیا بدر والے جنتی نے احد والے جنتی نے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ ابو عبیدہ بن جراح فی الجنہ. اللہ اکبر. میرے نبی بشارتاں دیندے رہے. عبد الرحمن بن عوف فی الجنہ. میرے نبی بشارتاں دتیاں جنت دیاں میرے نبی گارنٹیاں سنائیاں جنت دیاں. باپ مبشرا میرے نبی خوشخبریاں دین واسطے آئے نے اور صرف صحابہ نو ہی بشارتاں نہیں سنائیاں. میرے نبی نے صرف صحابہ نو ہی جنت دیاں خوشخبریاں نہیں سنائیاں بلکہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی پوری امت نو خوشخبریاں سنائیاں. فیصلہ بادیو مرکز دے اندر آن والے ہو میرے بھائی احسان ارمان یزدانی صاحب دی دعوت تے آئے ہو. حاجی راشد صاحب دی دعوت تے آئے ہو. بھائی یاسر بٹ صاحب دی دعوت تے آئے ہو. جویں بھی اللہ دے گھر اندر آ کے قرآن و سنت دی بات سننے واسطے لو پھر مدنی فقیر کو تحفہ لے جو تحفہ. اللہ دے نبی تانوں بھی جنت دی بشارت دیتی ہے میرے نبی تانوں بھی مبارکاں دتیاں نے. اللہ اکبر. آقا نے سلام فرماتے ہیں میری امت دے لوگو جیڑا بندہ تواڈے وچوں مینوں دو چیزاں دی گارنٹی دے دے میں اللہ تے نبی اونوں جنت دی گارنٹی دے دینا. جیڑا دو چیزاں دی ضمانت دے دے میں اللہ تے نبی اونوں جنت دی ضمانت دے دینا. او یارو اے چھوٹی جی گل نہیں ہے بھی اللہ دے نبی تواڈے ضامن بن جان. اے بڑی وڈی گل ہے بڑی وڈی گل ہے. ایتھے بندے تے کوئی کیس ہو جاوے کسے بندے دے پریشانی دا موقع ہے کہ وہ بندہ آکھے میرے پریشانی کوئی پوچھو یار پریشانی کیوں نہیں ایڈا بڑا تیرے تے کیس ہے. آدھا مولا مینوں کادی پریشانی ایم پی اے میرا یار ہے ایم این اے میرا رشتہ دار ہے فلاں وزیر میرا سجن بیلی مینوں کادی پرواہ ٹینشن بڑی. ایم پی اے جائے گا مسئلہ حل ہو جائے گا ایم این اے جائے گا ٹینشن مک جائے گی وزیر جائے گا میرا کیس ہی خارج ہو جائے گا مینوں کادی ٹینشن ہے. او یارو گل سنو نا اوے اس بندے نو ٹینشن کوئی نہیں جدا وزیر کوئی رشتہ دار تے کوئی ایم این اے تے ایم پی اے وے تے او دی شان دے کیا کہنے نے جدا ضمانتی خود آمنہ دلال ہوئے گا. او دی عظمت کڈی اونچی ہے جدی ضمانت ہی اللہ دے نبی دے. اللہ اکبر. آقا فرماندے نے جڑا بندہ تواڈے وچوں مینوں تواڈے وچوں دو چیزاں دی گارنٹی دے میں اونوں جنت دی گارنٹی دینا. جنت دی ضمانت کیڑی جنت او جنت جی دے وچ ہمیشہ جوانی اور جوانوں جوانیاں لئی پھردے جے ایک کھوکھلیاں ہو جانیاں 4 دیہاڑیاں بعد
جنت والی جوانی دا فکر کرو. او جنت جی دے وچ ہمیشہ جوانی, جی دے وچ مچھلی دی پہلی مہمانی, جی دے وچ سونے تے چاندی دے برتن. واہ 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 سید الفت رحمت اللہ علیہ کمال ہی کرتی موتی پرولی دے. او جنت جی دے وچ ہمیشہ جوانی, جی دے وچ مچھلی دی پہلی مہمانی, جی دے وچ سونے تے چاندی دے برتن. نصیباں والے سبحان اللہ برتن. او جنت جی دے وچ زمردی زمیناں, زمیناں تے بچھیاں سبز رنگ کلینا, کلینا تے ریشم دے تکیے لگے نے. بڑی عیش و عشرت دے دریا بگے نے, بڑی عیش و عشرت دے دریا بگے نے. اندازہ نہ جنت دا تسی لا سکو گے, کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے, کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے. توجہ کریا جے, غور کریا جے. نبی پاک فرماندے نے دو چیزاں دی مینوں گارنٹی دے چھڈو, میں اللہ تے نبی تانوں جنت دی خوشخبری سنا دینا. فرمایا سونیا کیڑیاں دو چیزاں؟ آقا فرماندے نے پہلے نمبر تے اللہ اکبر اپنی زبان دی گارنٹی دے چھڈو, تے دوسرے نمبر تے اپنی شرمگاہ دی گارنٹی دے چھڈو. اے دو چیزاں نو سنبھال لے جوانا. اللہ تعالیٰ دے نبی تینوں جنت دی بشارت دیتی ہے, جنت دی خوشخبری سنائی ہے. اپنی زبان دے نشتر نہ ماریا کر, اپنی زبان تیر نہ ماریا کر, اس زبان تو زہر نہ اگلیا کر, تے اپنی شرمگاہ دی حفاظت کریا کر, لوکاں دی عزت تے ڈاکے نہ ماریا کر, غیرتاں نہ لٹیا کر. اللہ دیا بندیا زبان چنگی بنا لے, زبان چنگی بنا لے. اے زبان بڑی عجیب چیز ہے, اس زبان دے بول چنگے ہونا, اے زبان بندے نو تخت تے بٹھا دیندی ہے, تے بول گندے ہونا اے زبان چوک چ بندے نو جُتیاں وی مرا دیندی ہے. جویں دی زبان ہوندی ہے نا اونج دا بندے دا رویہ کردار ہوندا ہے. اپنی زبان چنگی بنا. اس زبان نے کئیاں کول سکے پرا کھولے ہوئے نے. اللہ اکبر, پرا اپنے بچیاں نو کہہ رہا ہے پتر اج تو بعد میرے پرا نال میرا مرنا جینا ختم ہو گیا ہے, اسی اودے نال سلام بھی نہیں لینا, او مر جا میں جنازے نال نہیں جانا. میرا ایڈیاں جناب اللہ اکبر سختیاں کاندے نہیں. اخے بدہار اندر مینوں نے گالیاں بڑیاں دتیاں نے, بڑی گندی زبان استعمال کی. بے دیا تیری زبان نے تیرے کو سکا پرا کھول لیا ہے. اپنی زبان چنگی بنا لے. اس زبان بڑی عجیب چیز ہے. اس زبان دے بولنا نے کئیاں نو اللہ دی عدالت اندر چھڑا دینا ہے تے کئیاں نو پھڑا دینا ہے. اپنی زبان تے پیرا دیا کر, اپنی زبان سونی بنا لے, اپنی زبان چنگی بنا لے. اس زبان دے بول تولے جاندے نہیں, اس زبان دے بول پرکھے جاندے نہیں. اس زبان اگر تیری چنگی نہ ہوئی ایک ایک بول بندیاں نو جہنم وچ لے جاندا ہے. زبان دا تو جدوں بولنا ہے تے چگلیاں ہی کرنا ہے, جدوں بولنا تے غیبتاں ہی کرنا ہے. اس زبان نال چگلیاں نہ کریا کر, اس زبان نال غیبتاں نہ کریا کر, اس زبان نال لوکاں دے خلاف گلاں نہ کریا کر, گالیاں نہ دیا کر. اپنی زبان نال اپنی زبان نو سونا بنا لے. جان دیو جویں دی بندے دی زبان ہوندی ہے اونج دا ہی بندے نوں لقب دے دیندے نے. جویں دی بندے دی زبان ہوندی اونج دی بندے دی شہرت ہویا کردی ہے. میں ایک مثال دیا کرنا گل سمجھان واسطے. ویکھو نا یار اے تواڈے چکیرے دے اندر اللہ اکبر ایک بندہ جی دی زبان گندی ہے, پتہ ہوندا کی ہے. ایک بندہ ہے مولانا جناب اللہ اکبر احسان الرحمان یزدانی صاحب نو ملن واسطے پیچھے چوک دے وچوں اونے رستہ بدل لیا ہے. اونوں پوچھیا جے اللہ دیا بندیا سامنے مسجد دے اندر جانا وی احسان الرحمان یزدانی دے کول ہے تے تو جگہ کیوں بدل لئی ہے, علاقہ کیوں بدل کے بدار کیوں بدلیا ہے؟ کہندا مولا جانا وی مسجد اندر ہے تے جانا وی میں مولانا احسان الرحمان یزدانی دے کول ہے, مگر بدار بدل لیا ہے. کادے نہیں بدلیا؟ اکھے جڑا پچھلے چوک وچ بندہ بیٹھا ہے نا او بڑا بے ایمان بندہ ہے, بڑا شیطان بندہ ہے, بڑا گندا بندہ ہے. او دے بول بڑے عجیب نے. اللہ اکبر او دے فتنے تو بچن واسطے, او دے شر تو بچن واسطے میں بدار بدل لیا ہے. زبان گندی ہے, لوگ شیطان کہندے پے نے, زبان گندی ہے, لوگ اونوں شریر کہندے پے نے. تے اسی تصویر دا دوسرا رخ تیرے سامنے رکھا. زبان چنگی ہوئے نا تے پورا فیصل آباد کٹھا ہو کے شیخ کلونی جاندا سی. کتھے جا رہے ہو؟ اخے کاری
قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ پیچھے جمعہ پڑھن واسطے جا رہا. اللہ اکبر سونیا زبان چنگی ہوئی نا ایتھوں بندے تیار ہو کے جاندے نے. عائشہ مسجد اندر کون جمعہ پڑھائے گا؟ قاری بنیامین احمد صاحب جمعہ پڑھان گے, سید سدین شاہ نقوی صاحب جمعہ پڑھان گے, مدن پورے بندے جا رہے ہیں. کون جمعہ پڑھائے گا؟ اخے جی قاری جناب احمد حسن ساجد صاحب جمعہ پڑھان گے. بندے جناب ملت چوک پہ جاندے نے. کون جمعہ پڑھائے گا؟ قاری عبداللہ شیخو پوری جمعہ پڑھان گے, عبداللہ ساجد شیخو پوری پڑھان گے. بندے پتوں کی جاندے نے کنے جمعہ پڑھانا ہے. قاری یاسین بلوچ جمعہ پڑھانا ہے, قاری خالد مجاہد نے جمعہ پڑھانا ہے. بندے حضرات محترم سمندری جاندے نے کنے جمعہ پڑھانا ہے. اللہ بہادر علی صاحب صاحب نے پڑھانا ہے, قاری اسماعیل لطیف نے پڑھانا ہے, قاری انعام اللہ عثمانی نے پڑھانا ہے. کئی میں فقیر پیچھے آ جاندے نے. اللہ اکبر حضرات محترم توجہ کرے, ہجے غور کرے, ہجے کادے نہیں یار ایڈا سفر ایڈی محنت کادے نہیں. اکھے مولانا کی دسیے جدوں بول دے نے موتی پرو لیندے نے, قرآن پڑھ دے نے دل موہ لیندے نے. بیان ہی بڑا سونا ہے, آواز ہی بڑی مٹھی ہے, بول ہی بڑے پیارے, زبان بڑی مٹھی ہے. اوے بیلیا زبان گندی ہوئے, اے زبان دے گندے بول بندے نو شیطان بنا دیندے نے, تے زبان دے چنگے بول بندے نو محبوب عوام بنا دیندے نے. جویں دی زبان ہوئے اونج دا ہی تیرا تعارف ہونا نا, جویں دی زبان اونج دی تیری پرسنالٹی. بندہ بولے نا تے بابا جی دس دیندے نے فلانے خاندان دا ہے. بزرگاں نوں تجربے ہوندے نے فلانے خاندان. بابا جی تسی کیویں بٹے دا ابا بھی بڑا بدتمیز ہوندا سی. او چلو او تاں ہو گیا, تو ہی زبان چنگی بنا لے, باپ نوں گانا نہ دوا. اللہ اکبر حضرات محترم زبان سونی بڑھا لو. سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے اللہ دے نبی نے اپنی زبان نال کدی گالی نہیں دیتی, کدی کسی نوں بندہ نہیں بولیا, کدی جھوٹ نہیں بولیا. میرے نبی دی زبان بڑی میٹھی سی, تائیں تے دنیا میرے نبی دی دیوانی ہو گئی. اوے سونا من مونا تو گلاں بھی مٹھیاں, سونا من موڑا تو گلاں بھی مٹھیاں, جنہ سن لیاں اونا جانور دتیاں. سونا من موڑا, سونا من موڑا. زبان چنگی بناؤ. اللہ دے نبی فرماندے نے دو چیزاں دی گارنٹی دے چھڈو, ایک اپنی زبان دی تے دوسری اپنی شرمگاہ دی. نوجوانوں اللہ فرماندے والحافظون فروجہم والحافظات. اللہ اکبر ذات محترم مومن مرد بھی حیا والا ہوندا ہے تے مومنہ عورت بھی حیا والی ہوندی ہے. اپنی نظراں اندر حیا پیدا کر لو, اپنی نظراں دے اندر غیرت پیدا کر لو. اوے مومن جڑا ہوندا ہے او لوکاں دی عزت دا محافظ ہوندا ہے, عزت دا لٹیرا نہیں ہوتا. اور بڑی ماقرت دے نال اللہ دے بندیاں میں کیڑے کیڑے تیرے دکھ نوں بیان کراں تیرے سامنے. میرے معاشرے اندر کتنے بگاڑ پیدا ہوئے پے نے. لوگ ایتھے آندے نے اللہ اکبر مولانا کشمیر اندر بڑیاں عزتاں لٹیاں گئیاں نے, فلسطین اندر بڑیاں عزتاں لٹیاں گئیاں نے, اوتھے ہندوؤں نے لٹیاں نے, انہاں یہودیاں نے اوتھے لٹیاں نے. یار بڑا درد دے دل اندر, بڑے ارمان دے دل اندر. انشاءاللہ موقع آئے گا اسی بدلے لینے نے نہ ہندوؤں یہودیاں دے کولوں. انشاءاللہ اسی مظلوم مسلماناں نوں جڑا انہاں ستایا ہے انہاں دی عزتاں جڑیاں ساڈیاں مسلمان بہناں دیاں لٹیاں گئیاں نے, اسی انہاں دے گاٹے لا کے بدلے لینے نے. مگر میں ایک درد دل نال گل کرنا چاہنا, شاید تیرے دل اندر اتر جائے. فیصلہ پا دیا مینوں دس نہ یار میں کی جا کے آکھاں انڈیا دے ہی دورو, میں کی سوال کراں جا کے. اللہ اکبر اسرائیل دے اس یہودی بے ایمان نو جدوں میرے نبی دا کلمہ پڑھن والا سکے چاچے دی عزت دا دشمن بنیا ہوئے, جدوں میرے نبی دا کلمہ پڑھن والا اپنے ہمسائے دی غیرت دا لٹیرا بنیا ہوئے, مینوں دس میں کی آکھاں ہندوؤں تے یہودیاں نو. اوے خدا را حیا والے بن جاؤ, اپنیاں شرمگاہاں دی حفاظت کریا کرو. والحافظین فروجہم والحافظات. اللہ دے بندیو مومن مرد بھی حیا والے, مومنہ عورتاں بھی حیا والیاں. ایتھے ساڈے عجیب ماحول بنیا پیا ہے. اکھے دی پاکستان دی بیٹی ہے, اسلام دی بیٹی نال زیادتی ہوئی ہے. مینارے پاکستان دے اندر 14 اگست والے دن
اوتھے گئی ہے، اوتھے بچیاں نے منڈیاں نے جناب بدماشاں نے اودے نال بڑا برا سلوک کیتا ہے تے میرا بھی ایک سوال ہے یار بڑی زیادتی ہوئی ہے انج نہیں سی ہونا چاہیے پر مینوں دسو نا اونوں جان دی لوڑ کیڑی ہے اوتھے گندے کپڑے پا کے فٹنگ والے سج دھج کے اللہ دا قرآن کہندا ہے وقرنا فی بیوتکنا ولا تبرجنا تبرج الجاہلیۃ الاولی اللہ اکبر عورتوں گھر دی چار دیواری چ رہیا کرو تبرج نہ کریا کرو یعنی جاہل عورتاں دی طرح ہار سنگار کر کے سرخیاں پاؤڈر لا کے خوشبو لا کے بازاراں دی زینت نہ بنیا کرو اللہ اکبر جدوں اللہ منع کر رہا ہے پھر لوڑ کیڑی ہے سج دھج کے جان دی باش بدماش مڑیاں دے سامنے اللہ فرماندے نے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اوے میری ماں بہن اگر میری گل سندی پئی ہے تے خدا را اپنے ماں باپ دی عزت دا دفاع کریا کر باپ دی چٹی چادر نوں نہ رولیا کر جاننی ہے میری بہن اور جس باپ دی بیٹی او دی عزت رول کے آ جائے او یارا چ بہن دے قابل نہیں رہندا او بازار چ ٹرن دے قابل نہیں رہندا اس باپ دا سر جھک جاندا ہے اپنے باپ دی عزت نہ رولیا کر اپنے باپ دی عزت دا دفاع کریا کر میری بہنا اللہ اکبر اے بڑے گنڈے لوگ نہیں جڑے تیرے پیچھے لگے نے اے بڑے بدماش لوگ نہیں اے بڑے حریص نہیں بڑے گندے نہیں حبس پرست لوگ نہیں ہو سکتا تیری عزت لٹ لین دے بعد تینوں گٹر دی زینت بنا چھڈن ہو سکتا تیری غیرت دا جنازہ کڈ لین دے بعد تینوں راوی دریا دے سپرد کر دیون اپنی عزت دا دفاع کریا کر اللہ فرماندے نے اللہ اکبر چاہیدا وے عورت کرو جدوں باہر جاوے نا اپنی زینت نوں چھپا کے جاوے پردے دی حالت اندر عورت واسطے اللہ نے دو حکم جاری فرمائے نے جدوں کرو باہر جانا تے دو کم کرنے نے پہلے نمبر تے کی کرنا ہے اللہ اکبر کرنا ہے جے کہ اپنے وجود نو اپنی زینت نو چھپا کے جانا ہے تے دوسرے نمبر تے اپنا کوئی محرم نال لے کے جانا ہے بھرا نو نال لے کے جانا ہے ابو نو نال لے کے جانا ہے بیٹے نو نال لے کے جانا ہے ماموں چاچو دے نال جانا ہے کلیاں نہیں جانا اپنے خامد نو لے کے جانا ہے اور مینوں دسو سچی سچی یار اگر مینار پاکستان جان والی اس لڑکی دے نال ہوندا بھرا موجود ہوندا کون دے نال زیادتی کردا کون بدماشی کردا مینوں دسو نا یار 1.5-2 سال پہلے جڑی لاہور دے موٹر وے تے ادھی رات نوں عورت دی عزت پامال کیتی گئی ہے ظالمہ بدماشی کیتی ہے بڑا وڈا ظلم ہویا ہے مگر میں گل کراں جدوں اللہ تے اللہ دے رسول دے قوانین دی پاسداری نہیں کرنی پھر انج دے واقعات ہونے نے اللہ دے بندیو خیال کرو اللہ تے اللہ دے رسول دے تابعدار بنو مینوں دسو نا یار اگر اس عورت دے نال نہ بھرا موجود ہوندا اپنی چھاتی گولیاں نال چھنی کروا دیندا بہن دی عزت نہ لٹن دیندا خامد موجود ہوندا اپنے بدن دے ٹکڑے ٹکڑے کروا لیندا اپنی بیوی دی غیرت تے ڈاکا نہ بجن دیندا تے جدوں جانا ہی شتر بے مہارے جانا ہی من مرضی کر کے پھر انج دے واقعات بھی ہونے نے اللہ اکبر والحافظین فروجہم والحافظات و ایمان والیو مرد بھی ایمان والے غیرت والے تے عورتاں بھی غیرت والیاں آقا فرماندے نے دنیا کائنات دے لوگوں نبی کریم فرماندے نے دو چیزاں دی گارنٹی تے چھڈو میں جنت دی بشارت دینا جنت دی خوشخبری دینا ایک اپنی زبان دی تے اپنی شرمگاہ دی اللہ کو اکبر گارنٹی دے چھڈو او یارو جان دیو میرے نبی پاک علیہ السلام دے سپاہی میں ایتھے گل مکان لگا باقی ادار کرنا انشاءاللہ اگلی باری صحیح اللہ اکبر میرے نبی دے یار او جنہاں دی میرے نبی تربیت کی پتہ ہے کتنے حیادار لوگ سن کتنے حیادار عدی بن حاتم دی بہن جدوں کہتی ہو کہ آئی نا میرے نبی دے کول تے چند دن رہی آقا فرماندے نے بیٹی تیرا کی اللہ دے نبی تسی بڑے چنگے تواڈے صحابہ بڑے چنگے تواڈا دین تواڈا مذہب بڑا چنگا مگر سونیا میں اپنے ویر کول واپس جانا چاہنی ہاں اپنے ویر نو ملن واسطے جانا اوے ویریو اپنیاں بہناں نال اس نے سلوک کریا کرو انہاں بہناں نو ویریاں تے بڑے مان ہوندے نے انہاں بہناں نو تکے نہ ماریا کر انہاں بہناں نو بیڑیوں گالاں کڈ کے باہر نہ بھیجیا کر پیار کریا کر انہاں بہناں نال انہاں نو بڑے مان نے اپنی ویریاں تے اے ویر دے کول جانا چاہندی ہے میرے نبی نے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور جناب چند صحابہ نو کیا سونے علی جی سونیا فرمایا لے جاؤ اس بی بی نو تے بھرا نو دے کے آؤ اے فیصلہ آبادی ہو جوان تسی بھی ہو جوان میں میاں پر اے او جوان نے جنہاں نو شیر خدا دے لقب لبے ہوئے نے اے او جوان نے جڑے 313 میدان اندر جاون ہزاراں نو شکست دے کے آندے نے جا رہے نے جوان عورت بھی جوان ہے حسن دی ملکہ ہے تے منڈے جناب میرے نبی دے صحابہ بھی جوان
مہمان نے, بڑی شان والے, بڑی ہمت والے, پر اللہ دی قسم ہے ایک بار بھی میرے نبی دے یاراں نے اس بی بی وال نظر چک کے ویکھیا تک نہیں ہے. بھرا دے کول پہنچ گئی, بھرا دے اللہ اکبر تے بھرا کہن لگا نی بہنا اینی دیر انہاں کو رہ کے راتاں بھی گزاریاں نے, دن بھی گزارے نے, بہنا دس نہ عزت بچا کے آئی ہے یا عزت لٹا کے آئی ہے؟ او میرے باپ دادے دے دین نو نہیں مندے, انہاں دا مذہب ہو رہے, تو دس نہ کی کیفیت ہے. تے بہن پتہ ہے کی گل کیتی, ہائے سونے دے پانی نال لکھا حق ادا نہ ہوے. کہن لگی اے نے میرے نبی دے منن والے, اے نے جنہ میرے نبی دے نال لائیے تے توڑ نبھائیے, اسی ناریاں والیاں, اسی پھوکے دعویاں والیاں, خدا را عمل والے بن جو, خدا را تابعدار بن جو. تے بہن پتہ ہے کی کہندی ہے, اللہ اکبر دینو دی کنج دی گل پیا کرنا ہے, اللہ دی قسم ہے ایڈے حیا والے دے, تو کہنا میری عزت لٹی ہوئے گی. ادی تو میرا سکا بہیر ہے, پر اج تک تیری نظر اندر بھی او حیا نہیں ویکھیا جڑا حیا میں نبی دے غلاماں دیاں اکھاں وچ ویکھیا ہے. اے نے حیادار سونے او ویرا, اے جڑے وانگ فقیرا اج نال میرے نہیں آئے, پیری جتیاں ٹٹیاں ہویاں تے گل ٹاٹ جنہاں نے پائے. اے لے گئے سن مینوں, لے آئے نے مینوں, اے تے ایڈے بھولے بالے, اکھ چک کے نہیں انہاں تکیا مینوں, ایڈے کرما والے. او سونے او ویرا کی پوچھنا ہے انہاں دا حالا, ویکھن والا پیر انہاں دا جیڑا کالی کملی والا. ہے نہیں میرے نبی دے سپاہی, اوے سونے نبی دے وزرا صحابہ, اچھی کہو تہاڈی جان چھڈا, مطلب ہے کالے ہی بیٹھے, چھٹ گئی جان چھٹ گئی. سونے نبی دے وزرا صحابہ, واہ واہ صحابہ, واہ واہ صحابہ, واہ واہ صحابہ. او جنہ ظلم و جبر دے ہن زور توڑے, ظلم و جبر دے ہن زور توڑے, سمندراں دے وچ وی دوڑائے گھوڑے, سمندراں دے وچ وی دوڑائے گھوڑے, دریا جنہاں نو دتے راہ صحابہ, واہ واہ صحابہ, واہ واہ صحابہ. مومن تے فرضے, مومن تے فرضے, ہر آن بولے جد تک ہے چل دی, اے زبان بولے جد تک ہے چل دی, اے زبان بولے پل پل صحابہ, سا سا صحابہ, واہ واہ صحابہ. انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اعلان سماعت فرما لو. 24 ستمبر بعد نماز عشاء, حافظ اکبر ایک ہی لکھے عبد الرحمن شیخو پوری صاحب, محترم عبد الرحمن شیخو پوری صاحب حافظہ اللہ, اور عظیم مذہبی اسکالر محترم عظیم اختر صاحب حافظہ اللہ, جامع مسجد عثمان اہل حدیث عثمان ٹاؤن, محترم بھائی یاسر بٹ صاحب دے کول انشاءاللہ تشریف لے آن گے. احباب ضرور تشریف لے کر کے جائے جے. 24 ستمبر بعد نماز عشاء, اللہ دی توفیق و رحمت نال. اے جی دعا حاضرین اور دادا جی کے لیے دعا, انشاءاللہ دعا سارے واسطے کرنے ہیں. اے یاسین اسلامک سینٹر, یاسین عبداللہ کیسٹ اینڈ سی ڈی ہاؤس تواڈے کول تشریف لے آئے نے. ہر موقع تے دینی پروگرام تے بھائی پہنچتے ہیں, اور انہاں دے چینل تے یوٹیوب تے بھی بیانات ملتے ہیں. سارے بھائی یوٹیوب تو بھی دیکھیا کرو, انہاں دے کولوں حاصل بھی کریا کرو, انہاں نال محبت بھی کریا کرو. مدثر اسلامک سینٹر والے بھائی آئے نے, تشریف لے آئے نے, انہاں دا بھی یوٹیوب تے چینل ہے. سارے بھائی سبسکرائب بھی کریا کرو, علماء دے بیان بھی سنیا کرو, دین دا فائدہ ہوئے گا, مسلک دا فائدہ ہوئے گا. اعلان سن لو. مرکزی جامعہ مسجد سعید اہل حدیث, کلیم شہید کالونی نمبر 1 فیصل آباد, گلی نمبر 1 کالونی نمبر 1,
کلونی نمبر 1 فیصلہ آباد کے اندر درس قرآن و حدیث کا اہتمام ہے 18 ستمبر 2021 بروز ہفتہ بعد از نماز مغرب انشاءاللہ العزیز جی دے اندر شیر ربانی خطیب پاکستان محترم مولانا حنیف ربانی صاحب افکاموں کی حفظہ اللہ ورعاہ انشاءاللہ تشریف لے آن گے. اب آپ ایتھے بھی تشریف لے کر کے جا جے. اللہ تعالیٰ سارے دا حامی و ناصر ہوئے. محترم بھائی احسان الرحمان صاحب دے دادا جی واسطے بالخصوص دعا فرمانی ہے اور جتنے حاضرین رضا آباد 20 لین مرکز بلال دے اندر 24 ستمبر دا خطبہ جمعہ انشاءاللہ اللہ دی توفیق اگلا جڑا خطبہ جمعہ آ رہا ہے انشاءاللہ فخر سادات محترم الشیخ مولانا طیب الرحمان زیدی صاحب آپ راول پنڈی حفظہ اللہ انشاءاللہ او بڑا ہی جاندار خطبہ جمعہ ارشاد فرمان گیا. احباب تشریف میں آج لیٹ آ کے پھس گیا کہ ہر سال تسی آنا ہے وعدہ کر کے جی تو بندے ہی سارے چلے گئے اگلے سال آنا ہے وعدہ ہو گیا انشاءاللہ. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. یا الہ العالمین جتنے مسلمان پریشان حال نے سارے دی پریشانیاں دور فرما. یا اللہ جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے اللہ بھائی احسان الرحمان صاحب دے دادا جی سمیت جتنے مسلمان چلے گئے نے سارے دیاں قبراں نوں جنت دا باغیچہ بنا. یا اللہ جن مسلمان بیمار نے صحت والیاں ایمان والیاں علم عمل والیاں حیاتیاں عطا فرما. اللہ میرے سمیت جنہاں دے والدین فوت ہو گئے بھائی عبداللہ یاسین صاحب تشریف لے انہاں دے والدین جتنیاں دے فوت ہو گئے اللہ سارے دے والدین دی مغفرت فرما دے. رب ارحمہما کما ربیانی صغیرا. اللہ اسی ہر حال اندر تیرے تے راضی ہاں تم ہی ساڈے تے راضی ہو جا. اللہ رات گئے تک اے تیرے جڑے بندے تیری رضا واسطے تیرے گھر وچ بیٹھے نے اللہ انہاں دی دنیا آخرت دیاں لوڑاں تھوڑا پوریاں فرما دے. ساڈی مسجد دے اس مسجد دے صدر صاحب بیمار نے اللہ انہوں نے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. جتنے مسلمان بیمار نے اللہ سارے صحت دے اللہ زندہ رکھی دین دی امام دی حالت اندر موت دے امام دی حالت اندر اللہ پائیاں دی محنت قبول فرما. اج دے پروگرام نو ساڈے واسطے ذریعہ نجات بنا دے. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.